بڑے بڑے سخی ویکھے نے پر دولت کوئی نہیں، تے بڑے بڑے دولتاں والے ویکھے تے سخی کوئی نہیں۔ ادا مطلب دولت دا تعلق سخاوت نال نہیں، سخاوت دا تعلق دولت نال نہیں۔ شہر رمضان فرمایا اے رمضان دا مہینہ ہے، انزل فیہ القرآن، ادھے وچ اساں قرآن نازل کیتا۔ پہچان کی ارشاد فرمائی کہ رمضان دے وچ قرآن آئے۔ اللہ نے قرآن مجید دے اندر بڑیاں عورتاں دی عظمت اور بیان کیتا، مگر پورے قرآن چ رب نے ایک عورت دا نام بھی نہیں لیا، مگر ایک عورت دا لیا۔ بھائی جدہ نام سرکاری کاغذہ چاہ جائے وہ بندہ کہندے کہ بھائی میرا بڑا نام ہے کہ میرا سرکاری کاغذہ چاہ نام ہے، تو جدہ قرآن چاہ نام آ جائے وہ ایک اور زمانے دے اندر جدہ نام قرآن چاہ۔ اللہ فرمایا وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَان، فرمایا وہ عمران دی بیٹی تے عیسیٰ دی ماں مریم علیہ السلام ہے۔ اس طرح قرآن مجید دے اندر اللہ نے حضور دے صحابہ دیاں بڑیاں شانہ بیان کی تیاں، پر کسی صحابی دا نام قرآن چاہ نہیں۔ ایک صحابی دا نام لے کے اللہ نے قرآن چونہ دی شان بیان کی تھی، وہ کون ہے؟ فرمایا فَلَمَّا قَضَى زَيْدٌ، اور نبی کریم علیہ السلام دے صحابی حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ، انہوں دا نام لے کے قرآن چ اللہ نے انہوں دی شان بیان کی تھی۔ انجی اللہ نے 12 مہینے پیدا کیتے تھے، اللہ نے 12 مہینے دی شان تے قرآن چ بیان کی تھی، نام نہیں لیا، پر ایک مہینے دا نام قرآن چ لے کے شان بیان کی تھی۔ وہ مہینہ کیڑے؟ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، فرمایا اے رمضان دا مہینہ ہے جدے وچ اساں قرآن نازل کیتا۔ تو قرآن نے ایک عورت دا نام لیا، ایک صحابی دا نام لیا، ایک مہینے دا نام لیا۔ تو او دی نام لے کے اللہ نے شان بیان کی تھی، او مہینہ رمضان شریف دا۔ تو ارشاد کی فرمایا کہ شہر رمضان الذی انزل فیہ القرآن، اے رمضان ہے جدے وچ قرآن آیا ہے۔ تو ادھا مطلب ہے کہ قرآن وچ رمضان آیا ہے تے رمضان وچ قرآن آیا ہے، رمضان وچ قرآن ہے تے قرآن وچ رمضان ہے۔ سال بعد اپنے بچے دی سالگرہ منا دیو کہ اس دن میرا بچہ پیدا ہویا۔ آج جڑا رمضان شریف آ رہا ہے نا، یہ رمضان شریف قرآن دی سالگرہ دا مہینہ ہے۔ یہ دی ایک رات ایسی ہے جس رات قرآن نازل ہویا تھی، انہوں شب قدر کیا جاتا ہے۔ اس قرآن دی سالگرہ اس ماہ مکرم دی اندر منائی جاتی ہے۔ میری ملت نوجوانوں، اللہ نے قرآن مجید دے اندر رمضان دا بھی ذکر کیتا تے روزے دا بھی ذکر کیتا۔ رمضان المبارک دی وجہ فضیلت کی بیان کی تھی کہ شہر رمضان الذی انزل فیہ القرآن، یہ دی فضیلت ہے کہ جو قرآن نازل ہویا، ورنہ مہینے اور بھی بڑے نے۔ تو قرآن مجید دے اندر اللہ نے جب روزے دی فضیلت تے او دی وجہ فضیلت بیان کی تھی۔ پڑھئے قرآن۔ اللہ نے ارشاد فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، اللہ نے رمضان شریف دی فضیلت نہ بیان کیتا۔ جب روزے دی واری آئی فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ پروردگار نے فرمایا ایمان والو تو ہڈے تے میں روزے فرض کر دیتے ہیں، جویں تو ہڈے تو پہلیوں قوماں تے بھی فرض فرمائے۔ عرض کی تھی اعلیٰ روزہ رکھا کی عطا کرے گا، فرمایا لعلکم تتقون۔ پروردگار نے فرمایا تو متقی بن جائے گا۔ دوسرے مقام پہ اللہ نے فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ نے فرمایا انسانوں میری عبادت کرو۔ عرض کی دیا اللہ عطا کی کرے گا، فرمایا لعلکم تتقون، فرمایا بندیا میں تینوں متقی بنا دیواں گا۔ عرض کی دیا اللہ روزہ بھی رکھا متقی بناوے گا، عبادت بھی کرا متقی بناوے گا۔ عرض کی دیا اللہ جے میں متقی بن جاواں پھر کی دے گا، فرمایا ان اولیاء
इल्ला मुत्तकून। परवरदिगार ने फरमाया तू मुत्तकी बन जा, मैं तेनों वली बना देवा। फरमाया मुत्तकी बन जा, मैं तेनों वली बना देवांगा। फरमाया अला इन्ना औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून अल्लज़ीना आमनू व कानू यत्तकून। अल्लाह ने फरमाया वली ओही ने जेड़े मुत्तकी ने। पता चलिया वली मुत्तकी होंदे ने, मुत्तकी वली होंदे ने। अर्ज कीती अल्लाह मुत्तकी कादे नाल बन दे? फरमाया रोजा रख मैं तेनों मुत्तकी बना देवांगा। पता चलिया आ जेड़ा रमजान दा महीना आ रहा है, ये तेनों मैनों मुत्तकी ते वली बनाना आ रहा। हजरत बाबा फरीदुद्दीन गंजे शकर रहमतुल्लाह अलैह आप फरमाते ने विलायत दियां अदियां मंज़िलां सारियां इबादतां नाल तय होंदियां ने। विलायत दियां अदियां मंज़िलां सिर्फ रोज़े नाल ही तय हो जांदियां। पता लग्या ए रमजान वली बनाना रहा, मैनू तेनों वली बना